من کجا سخن کجا ساز سخن بہان آئیس سوئے قطار می کشم ناکہ بے زمام راب. اقبال کہتا حضور میں کتھے تے میرا کلام کتھے، میری رباعیات کتھے تے میرے نغمے کتھے تے میری نظمہ کتھے تے میرے حرف کتھے تے میرے لفظ کتھے. سوئے قطار می کشم ناکہ بے زمام را. حضور تہاڈی امت جڑی تہاڈے در تو وچھڑ گئی نا، اس نو بلا بلا کے تہاڈے نغمے سنا سنا کے تہاڈے در تے واپس لے کے آ رہے. بس بہرحال گلاں حضور دی محبت دیاں کرنیاں، اور اسی ذکر حسین منہ تھلے کر کے نہیں سر چاہ کے کرن والے ہاں. اسی اے کربلا تا بیان کرن دے قائل نہیں نا کہ انہاں کول ہویا کچھ نہیں. اور اولاد دے مالک ہونو جھلیو حضرت عقبہ بن نافع افریقہ دے جنگل جہاد کر رہے ہون. عقبہ بن نافع دیاں او شانہ نہیں جڑیاں امام علی مقام دیاں شانان. اور جو حضور نے امام علی مقام دے بارے فرمایا او عقبہ بن نافع نہیں. عقبہ بن نافع دے نانا جان سید الانبیاء نہیں، اور جناب عقبہ بن نافع دے والد محترم علی المرتضیٰ نہیں. عقبہ بن نافع دی امی جان سیدہ فاطمہ الزہرا نہیں. لیکن عقبہ بن نافع افریقہ دے جنگل رات آ جاوے جا کے کہن ہوئے اور درندے ہو جنگل دے ہو اسی حضور دے غلام ہاں، حضور دے دین واسطے نکلے ہوئے ہاں. اسی اج رات جنگل بسر کرنی، سانو جنگل خالی چاہیدا تے تھوڑی دیر ہوئے شیر اپنے بچے منہ دے کے تے جناب سپ اپنی بلاں چوں ٹھوئے نکل کے جا رہے ہون. او کہن سانو پتہ لگ گیا کہ محمد عربی دے غلام جنگل رات بسر کرن واسطے آ گئے. تے جے عقبہ بن نافع آواز دین تے جنگل دے درندے ٹر پین. جے حسین ایک اکھ ترشی کردا تے جناب نہر فرات ادھر نہ چل پیندی. ساڈے کول تے اے کربلا نہیں ہے. بس اتنی بات ہے، قوت ہوندیاں زور نہیں لایا. بس اتنی کربلا ہے مکمل، قوت ہوندیاں زور نہیں لایا. بیٹھے من رضائیں ساری کربلا ہے وے. اے گل اس واسطے کہ جناب جدو امتحان آ جاوے نا پھر کرامتاں دا ویلا نہیں ہوندا. جڑا اس وقت کرامت دکھاوے وہ حسینی نہیں ہے. ہاں جدو امتحان آ جاوے پھر استقامت دا ٹائم ہے. امتحان آ جاوے تو پھر سر تے امام الانبیاء دا ہوئے. امام علی مقام جدو کربلا گئے آپ نے جڑا زیب تن امامہ کیتا نا وہ امام الانبیاء دا. اس امام دا حق ہی ایسی کہ حسین پا کے کربلا جاندہ. اور امام علی مقام نے جڑی تلوار زیب تن کیتی ہوئی سی اور حمائل کیتی ہوئی سی اور تلوار ذوالفقار سی مولا کائنات دی. تا قیامت قطع استبداد کر. اقبال کہتا قیامت تک استبداد اور ظلم و جبر دا پنجہ توڑ کے رکھ دیتا امام علی مقام دے عمل نے. تا قیامت قطع استبداد کر موجے خون او چمن آباد کر. اقبال کہتا اسلام اتے خزان آلی سی امام علی مقام دے خون دی موج نے اس تے دوبارہ بہار لے کے رکھ دیتی. تا قیامت قطع استبداد کر خون موجے او چمن آباد کر. امام علی مقام دے گلوے خشک پر ہیں جی شمر کا خنجر گلوے خشک پر چلتا رہا. بزم حق روشن رہی حق کا دیا جلتا رہا. حضرت امام علی مقام دے جناب جڑے جناب مبارک شاہراغ دے ہوتے جناب خنجر چلیا نا اس تو جڑی جناب ایک خون دی فوار نکلی نا وہ فوار اسلام دے دامن ہوتے پئی. تے پھر امام احمد بن حنبل بھی آ گئے، پھر جناب امام اعظم ابو حنیفہ بھی آ گئے، پھر امام شافعی بھی آ گئے، پھر امام مالک بھی آ گئے، پھر امام احمد رضا بریلوی بھی آ گئے، پھر اس لین ہوتے چلتے چلتے خادم حسین رضوی بھی آ گئے اسلام دے چمن میں. اے ہے گل اسلام دے چمن ہوتے حسین دے خون دی موجے ہو خون موجے او چمن آباد کر. اقبال گل ہی بڑی عجیب کر گیا. کہندا امام علی مقام دے جڑے مبارک اس خون دی فوار نال اسلام دے چمن اتے ہمیشہ سدا بہار رہے گی، سدا بہار رہے گی. اے حسین نے سر دیتا.